بھارتی ریاست منی پور وچ حالات فیر کشیدہ، عوام تے سیکیورٹی فورسز آمنے سامنے۔ مودی سرکار دی ناکام تے ناقص پالیسیاں دے باعث منی پور وچ حالات ہور سنگین شکل اختیار کرن لگ پئے۔ بھارتی جریدے دی نیو انڈین ایکسپریس نے منی پور وچ امن و امان دی خراب صورتحال نوں آشکار کر دتا۔ بھارتی جریدے دے مطابق ضلع سیناپتی وچ سرچ آپریشن دے بعد ہجوم دا آسام رائفلز کیمپ اتے حملہ، کئی گڈیاں نوں نذرِ آتش کر دتا۔ حکام دے مطابق ہجوم نوں منتشر کرن لئی سیکیورٹی فورسز ولوں آنسو گیس دے شیل وی فائر کیتے گئے۔ انسانی حقوق دی عالمی تنظیم ایمنسٹی انٹرنیشنل دے مطابق بی جے پی حکومت منی پور وچ انسانی حقوق دے تحفظ تے تشدد نوں روکن وچ مکمل طور اتے ناکام ہو چکی ہے۔ بھارتی ریاست منی پور وچ حالات فیر کشیدہ، عوام تے سیکیورٹی فورسز آمنے سامنے۔ مودی سرکار دی ناکام تے ناقص پالیسیاں دے باعث منی پور وچ حالات ہور سنگین شکل اختیار کرن لگ پئے۔ بھارتی جریدے دی نیو انڈین ایکسپریس نے منی پور وچ امن و امان دی خراب صورتحال نوں آشکار کر دتا۔